21 رمضان المبارک دا دن، علی پاک دی اج شہادت ہے۔ ایہہ اینا بڑا المیہ اے، امت مسلمہ لئی قیامت ہے۔ حسن حسین تے علی قربان ہوئے، تاہیوں نبی دا دین سلامت ہے۔ او نام ایہناں توں زندگی وار دئیے، مکھن جٹ دی جان امانت ہے۔ مسلمان بھائیو، اج اتنا بڑا المیہ ہویا 21 رمضان المبارک کہ حضرت مولا علی علیہ السلام دی شہادت ہوئی۔ عبد الرحمن بن ملجم، جیہڑا آپ دا غلام سی، اوہنے ہی ایہہ اتنا بڑا المیہ کیتا کہ اپنے آقا نوں ہی شہید کر دتا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پہلے فرما دتا سی کہ علی، تیرا قاتل میری امت دا سب توں بدترین شخص ہوئے گا، جیہڑا تیرے خون نال اپنے ہتھ رنگے گا۔